فرمایا وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ فرمایا پھر اپنے رب دی قدرت دیکھو، انی ساری شہد دی مکھی ہوندی ہے، انی ساری شہد دی مکھی. فرمایا تواڈے رب نے شہد دی مکھی نو الہام کیتا، او دے دماغ دے اندر ایک گل بٹھا چھڈی کہ تو اپنے گھر نو بنا اچھے اچھے محلات دے اندر جا کے پہاڑاں تے چلے جا، جنگلاں تے چلی جا تے جا کے اپنے چھتے بنا. مکھی پہاڑاں چ ہوندی ہے، شاید جنگلاں چ ہوندے، پہاڑاں دے تے لگا ہوندا شاید. اے مکھی نو آپ ہی عقل نہیں آ گئی، اے کوئی ہے دسن والا. پھر اگے کی فرمایا؟ فرمایا ثم کلی من کل ثمرات فسلکی